جابر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ خندق دے اندر خندق پہ کھود دے رہے خندق کھود دیاں ویکھیا کہ جابر مدینہ منورہ وچ حضرت جابر رضی اللہ تعالی عنہ نبی دے صحابی کو کہندے نے جنہیں نبی نو اپنی اکھ نال ویکھیا ہوئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا توجہ نہ سنو گے تو پھر مینوں بھی کوئی سنان دی گل تے ٹھیک ہے اے میری ساریاں پیڑاں میری ماواں سندیاں پھر میرے پتہ ہے تیرے کو یہ امید نہیں سی مینوں لیکن چلو کوئی گل نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیوانے جو نبی دی سب تو بڑی چیز ہوتی ہے ادب تو جس ذات دی محفل وچ تسی بیٹھے ہو نا کوئی عام ہستی نہیں ہے بے شک ٹھیک ہے وہ امام الانبیاء ختم رسول اور سب تو اول تے سب تو آخر نبی ہے انہیں میرے لگتا میرے سپیکر کا بھی کام ہے بچہ کی ذرا میں پیسے پانے ہیں اپنے سپیکر میں کول ہی بیٹھی ہوں بچیاں دی چلو پھر بڑے پیسے ہاں میں بچیاں دی کول ہی ہوں محفل میں تسی ذرا توجہ نہ سنو بعد میں لڑ بھی لاواں گی کوئی گل نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے پیٹ تے تین پتھر بندے نظر پئی انتظار کو قطار دون لگ پہ جا کے ویکھیا اپنی بیگم نے جا کے کہنے لگے کہ گھر میں اگر کوئی چیز ہے تو دس میں نبی پاک دی دعوت پکانی میں نبی پاک دی دعوت کرنی بیوی بڑی سعادت مند ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے کے آئے کہنے لگی کہ حضور گھر وچ تے کچھ بھی نہیں پکان واسطے نظر بکری دے تے پئی آپ نے کہا کہ نبی پاک پتہ کتنے دنوں دے بھوکے نے بکری ذبح کر کے نا فرمایا کہ میں بکری ذبح کر کے نا تو حضور دی دعوت پکانی ہے غریب کچھ بھی نہیں رہے بکری ذبح کر کے حضور نبی کریم نے دعوت دینے واسطے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جا کے کہندے سونیا غلام عرض کردا ہے غلام کہندا ساڈے گھر وچ آج آ کے دعوت پکائی تسی 10 صحابہ لے کے اس غریب دے گھر تشریف لے آج نبی پاک صلی اللہ درود بھی پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم درود پاک پڑھنا پتہ کتنا افضل ہے پہلے میں یہی دس دوں کتنا افضل ہے نبی دا نام آ جاوے تو جڑا درود نہ پڑھے ہوے مسلمان نبی دا نام آوے درود نہ پڑھے اے فرشتے اس بندے تے لعنت کر کے جانے کہ تو نبی دا امتی ہو کہ نبی دا نام سنیا تو درود نہیں پڑھیا فرشتے لعنت جت فرشتیاں دی لعنت ہے او تے نبیاں دی بھی لعنت ہے او تے اللہ دی بھی لعنت ہے اے میری گل یاد رکھیا جی حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا درود پڑھنا میرے نبی نے فرمایا کہ جڑا امتی میرے تے خوش ہو کے درود پڑھیا کرے گا او تے میرا امتی میں تے میرا امتی جنت دا دروازہ کٹھے پار کران گے جڑا خوش ہو کے نبی تے درود پڑھے گا وہ کتنا فضیلتاں والا بندہ ہوے گا اور نبی بھی پیچھے رہ جان گے ولی بھی پیچھے رہ جان گے جدوں او امتی نبی دے نال جڑا درود پڑھن والا ہے جنت دا دروازہ کٹھے پار کریں گے تے نبیاں نوں بھی ناز آ جانے کہ کاش کدے اسی بھی دنیا تے اے عمل کر لیا ہوندا اسی بھی نبی تے درود پڑھ لیا ہے تاں تے حضرت موسی علیہ السلام کہندے سی اللہ اتنا اونچیاں شاناں والا نبی بنا
تے یا اللہ میرا نبی نہ بنا مینوں آخری نبی دا امتی بنا دے کیونکہ آخری نبی دے امتی جڑے ہوئے نے نا کچھ ایسے ہونے جڑے نیک کمال عمل والے جڑے بندے ہوئے علم والے تے عمل والے بندے ہوئے نے انہاں نے نبیاں نالوں ود مقام لے جانا جڑے عمل والے نے صرف علم نہیں عمل والے نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیوانے جو درود نبی تے پڑھ دیو نا تے رب راضی ہو جائے کیوں اللہ فرماندا ہے تو جو کچھ بھی نہیں بنیا تے اللہ پھر بھی کہدا ہے سارے نبیوں نوں اللہ نے حکم دتا آیت مبارکہ قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پڑھیا کرو ایمان والے جنوں رب العالمین درود پڑھتے اپنے حبیب دے تے پھر اسی اگے پیچھے گل کیڑی رہ جاندی ہے وہ سارے اونچی ذات جڑی وحدہ لا شریک ذات ہے او درود پہ پڑھتی ہے تے اسی تے خاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے درود پڑھن دا تے میں گل تو نہیں سی ہور لیکن درود تے میں گل لے آئی کہ تسی درود پڑھیا کرو میرا کام ہے تانوں دسنا اگوں عمل کرنا ہر بندے دا اپنا فعل ہے یہ فرشتیاں نے لکھ لیا کہ میں اپنی پیغام تواڈے تک کرنا تک دل تک پہنچا دیتا حضرت جابر رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو دعوت دیتی تے نبی پاک نا پتھر تے کھڑے ہو گئے آپ فرماتے ہیں سارے صحابی کٹھے ہو جاؤ 10,000 صحابہ تو زیادہ صحابہ نے بعض روایات 10,000 صحابہ نے سارے کٹھے کر کے نبی نے اعلان فرمایا سارے صحابہ دی دعوت جابر والے جدو نبی نے اپنے منہ جو لفظ مبارک کڈے جابر دا دل ٹوٹ گیا پیچھے دیوان ماریا میرا چھوٹا دیا گرے تے ایک بکری میں عرض میں کی دیا رسول اللہ 10 صحابہ لے کے میرے گھر تشریف لے آیا جے ان داروں کا دار روندے بھی نے خوش بھی نے پریشان بھی نے کہ خوش اس لئی نبی گھر ہونا ہے پریشان اس لئی کہ بکری کے داماد 10,000 بے کے بڑے پریشان نبی نو دعوت دے کے واپس گھر آئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو نبی پاک جدو اعلان کیتا تے صحابہ حضرت جابر اپنے گھر آ کے بڑے پریشان ہو کے بیٹھ گئے آپ دی بیوی کہنے لگی پریشان کیوں ہو تسی تے بڑی خوشی دے نال نبی نو دعوت دین گئے بیوی بڑی سعادت مند ہے نبی دی دیوانی کہنے لگی میرے تے چار بڑے لکھے حضور نے ساڈے گھر آنا ہے مینوں تے اتنی خوشی نہ نہیں پریشان کیوں کہنے لگے کہ پریشانی والی گل یہ ہے کہ حضور نے سارے صحابہ نے کہہ دیتا کہ سارے کی دعوت جابر سارے کی دعوت جڑی او جابر تے پریشان اس لیے کہ بکری ہے کہ تے صحابہ ہزاراں دی تعداد جدوں اینی گل کیتی نا تے بیوی کدے کدے انسان دے عشق دی رمز جڑی برداشت دی ہے نا وہ بڑی کم آ جاندی ہے کہنے لگے حضور تسی کینوں دعوت دیتی ہے میں تے حضور نو دعوت دیتی فرمایا کی آکھیا ہے میں کہا حضور غلام عرض کردا پیا کہ 10 صحابہ لے کے تے ساڈے گھر دعوت تے آ جایا فرمایا نبی پاک نے پتھر تے کھڑے ہو کے تے سارے صحابہ نو اعلان کر دیتا سارے دی دعوت جابر والے سبحان اللہ سبحان اللہ کہنے لگی میرے سرتاج پریشان نہ ہو تساں جنوں دعوت دتی ہے تسی انہاں نو سنبھالیا جے جنوں نبی نے دعوت دتی ہے نبی آپ سنبھال لیں گے جابر دا گھر چھوٹا ہے صرف ایک یا 2 کمرے نے آپ پریشان ہے جدوں بیوی دی گل سنی دل میں تسلی آ گئی
تسلی آ گئی کوئی پریشانی نہیں رہی ہن گھر وچ بکری ذبح کیتی فرمایا تو ہانڈی بنا گوشت بنا اس طرح کر کے نہ ہانڈی بنا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کدے جا رہے کدے آ رہے کدے گھر آ رہے کدے جا رہے بڑی کٹی لگی ہے کہ سونا کدھر ساڈے گھر آ سبحان اللہ اینا بڑی لگی حضور دی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے یہ تے اوتے پوچھو کہ جنوں دے نال عشق ہوندا ہے عام بندہ نہیں اس گل سمجھ سکدا جنوں جے نال محبت ہوے کہ او دی تاں تے بیٹھا ہوے سبحان اللہ ہن حضور نال محبت بھی کردا ہے تے بار بار نبی پاک ول ویکھدا کہ دوپہر ہوئے تے نبی پاک سارے گھر نبی دا حسن کتنا ہے 70 پردے اللہ نے پاک کے بھیجا کہ جا حبیبا تیرے حسن کو کوئی آنکھ برداشت نہیں کر سکتا اس لیے اللہ نے کیا تھے نبی پاک کے 70 پردے پاک کے بھیجے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیوانے کو عاشق کو تانگ لگی نبی دی تانگ کی لگی کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں ہاں جاؤ آقا میں گھر نو سجایا ہے آ جاؤ آقا میں گھر نو سجایا ہے آ جاؤ آقا میں گھر نو سجایا ہے بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم دوپہر کا وقت نبی پاک نے جابر کو فرمایا جابر ادھر آ میری گل سن نبی کریم صلی اللہ علیہ وسلم مسکرا کے کہنے لگے جابر انج کری کہ جب تک میں نہ آواں ہانڈی دا ڈنگر نہیں اٹھانا جب تک میں نہ آواں تے آٹا گن کے رکھ دینا ہے تے روٹیاں نہیں پکانیاں اپنی بیوی نو جا کے کہہ دے جب تک میں نہ آواں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیوانے سرود پڑھیا کرو یار صلی اللہ علیہ وآلہ وسلم اے عادت ہوندی ہے جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے میں یہ بھی واقعہ سنا دوں کہ تینوں توانوں اسے واسطے کہ دل میں عشق دا بوٹا لگ جاوے اسلام جڑا نا منگدا ہی ہے کہ حضور دے عشق دل وچ نہ ہوے او مومن نہیں ہو سکدا تے جڑا دل وچ نبی واسطے محبت نہیں نا او جنت وچ نہیں جا سکدا پکی گل ہے میرے کو لکھا لو تے قرآن کہندا ہے کوئی جنت وچ نہیں جائے گا جنوں نبی نال محبت نہیں تے جدے نال محبت ہوے نا او دا نام بندہ ہتھاں تے لکھدا ہے کدے ہتھاں تے لکھدا کدے کاپیاں تے لکھدا ہے کدے او شعر و شاعری کردا ہے کدے انہوں پیار تے محبت وچ غلاماں دے پھل دیندا ہے جدے نال محبت ہوے میریاں پیاریاں اسلامی ماواں تے بہناں محبت سچی ہوے پکی ہوے او بندہ زار کتے نہ کتے ہو جاندا ہے تے محبت او دے نال کر جی نہ کدے کسے نال بے وفائیاں نہیں کیتیاں کدے کسی نال بے وفائی نہیں کیتی او اکو ہی ذات کملی والا
دنیا دا ہر بندہ بے ایمان تے ہر بندہ دغا کر جاوے گا، ہر بندہ بے وفائیاں کر جاوے گا، پر اکو کملی والے دی ذات ہے، دنیا تے بھی تیرے نال، قبر چ بھی تیرے نال، حشر چ بھی تیرے نال، جنت وچ بھی تیرے نال۔ محبت او دے نال کر جنے کدے کسے نال بے وفائیاں نہیں کیتیاں۔ سارے بے رشتہ دار بے وفائی کر جان گے، اپنی اولاد، اپنے بیٹے، اپنے باپ، اپنے ماں، اپنے بہنا، خالہ، پھوپھیاں، ماموں، ہر رشتہ بے وفائیاں کر جاوے گا، کملی والا کدے بے وفائیاں نہیں کرے گا۔ اللہ فرماتا ہے فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، تم کو یاد کرنا تینوں یاد کرنا، تو میرا شکر ادا کر تو میری شکری نہ کرے۔ ہن صحابہ جڑے نے بڑے چاواں نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دوپہر دا وقت تے لگے آ رہے گھر وچ آئے تے آپ نے فرمایا کہ نا جابر نے فرمایا جا ہانڈی بھی لے کے آ تے آٹا بھی لے۔ نبی پاک نے جابر دے گھر وچ پہلا پیر رکھیا، او جڑا چھوٹا جہا گھر ہے، نبی پاک نے اس طرح نظر ماری، او دیوار پیچھے جا لگی، دوسری دیوار ول نظر ماری، او دیوار پیچھے جا لگی۔ میرے نبی دا پہلا معجزہ ویکھ کے جابر دا دل باغ باغ ہو گیا کہ کملی والے اللہ نے تینوں بڑے اختیار دیتے نے، کملی والے تینوں اللہ نے معجزہ بنا کے بھیجا ہے، بے شک اللہ دے حکم نال تو جو مرضی کر سکنا ہے۔ دل باغ باغ کہ گھر اتنا بڑا ہو گیا، نبی پاک فرماندے نے جا جابر ہانڈی لے کے آ، ہانڈی لے کے آئے، آٹا لے کے آئے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا لعاب دہن ہانڈی چ لگایا، پھر آٹے وچ لگایا۔ نبی پاک نے جو فرمایا جا جابر اپنی بیوی نو کہہ روٹیاں بنائی جاوے تے سالن ڈال ڈال کے لئی آوے۔ پھر فرمایا سارے صحابہ فرمایا سارے آ جاؤ، وہ چھوٹا جہا گھر ایڈا بڑا میدان بن گیا۔ کتنے صحابہ؟ 10,000 صحابہ سارے آ گئے۔ نبی پاک نے دسترخوان بچھ گیا۔ نبی پاک فرماتے ہیں کہ جابر میں سنیا تیرے 2 بیٹے بھی ہیں۔ فرمان لگی ہاں یا رسول اللہ میرے 2 بیٹے ہیں۔ آپ نے آواز دی، فرمایا دسترخوان لگا، روٹیاں بھی تیار، سالن بھی تیار۔ فرمایا جب تک تیرے بچے نہیں آن کے کھانا بھی شروع کریں گے، بچیاں نو لے کے آئے۔ آواز دی اپنی بیوی نو، فرمان لگے کہ بچے کتھے؟ بیوی زارو قطار ہو گیا، اپنے شوہر کا ہاتھ پھڑیا تے کمرے وچ لے گئی۔ زارو قطار وندیاں نے ایک چار پائی دے اتے ویکھیا سفید رنگ دا کپڑا پایا، کپڑا ہٹایا، دوویں بچے مر گئے۔ زارو قطار جابر کہہ لگے میرے پتراں نو کی ہویا؟ کہن لگی سرتاج تسی جدوں بکری ذبح کر کے گئے ہو، بڑے نے چھوٹے نو لٹا لیا۔ کہن لگا بکری ذبح کی تھی، بڑے بیٹے نے چھوٹے نو ذبح کر دیتا، میں دوسرے والے دوڑی کے چھری چلا لوا،
حضرت جابر بھی روئی جا رہے، بیوی بھی روئی جا رہی. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جابر پتر نہیں آئے. کہنے لگے حضور پترا نہیں ہونا، پترا نہیں آنا. تسی کہہ دو نبی نو پتہ کوئی نہیں. نبی پاک اٹھے فرمایا چل جابر اٹھ آ. ہاتھ پڑیا تے کملی والے نو اس کمرے چ لے کے کہنے لگے یا رسول اللہ میرے دوویں پتر مر گئے. نبی کریم ویکھیا کہ میرا صحابی روئی جا رہا، دارو کے دار روئی جا رہا. نبی کریم فرماندے نے نا نا جابر نا رو، میں تے او نبی جڑا مردے بھی زندہ کر لیندا ہے. میں او نبی دے وچ رب نے جان نہیں پائی. میں پتھراں کولوں کلمے پڑھا جانا. اے جابر چپ کر جا. آپ نے چار پائی دی نکر دے ٹھوکر مار کے آکھیا کل باذن اللہ. اٹھو اللہ دے حکم نال اٹھو. سبحان اللہ. کل باذن اللہ. اٹھو اللہ دے حکم دے نال اٹھو. دوئے بچے کلمہ پڑھ دے اٹھ پے. سبحان اللہ.